بیٹھا ہاں، جنہاں ہتھاں نوں چمدیاں تھکدا ای نہ، منہ تے جھل کے بیٹھا۔ ہائے، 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 ہائے۔ سمجھ آئی جی؟ فیر تاڑی سناؤ جی۔ بسم اللہ، کوئی اسمبلی آدھے چ ودے ہو۔ جنہاں ہتھاں نوں چمدیاں تھکدا ای نہ، منہ تے جھل کے۔ ہاں؟ استاد جی، بھئی جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ ہائے۔ الطاف اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ جیو۔ جیہڑے گل گل تے پے گل جاون، نہ گل دا ہار بنائیے۔ ہووے جگرا پھاٹا جاگن دا، تاں لگدے پار پار بنائیے۔ واہ بھائی واہ۔ ہووے جگرا پھاٹا جاگن دا، تاں لگدے پار بنائیے۔ اور اک ہور میرا شعر بڑا اج کل وائرل ہویا ودا، اس توں پہلے اک تاوڑی صاحباں دی نظم۔ بھئی سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھے۔ واہ۔ کل نماشیں ہوا جو آ کے بوہا دھکے، میں بھج کے ڈٹھے۔ واہ واہ۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں باہر بوہے توں ماری جھاتی۔ کملی گلیاں چ بھوندی رہی آں، چوکاٹھ نپ کے تے روندی رہی آں۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے، منتاں ہتھ بنھ کریندی رہی آں تے رو کے اوہنوں دسیندی رہی آں۔ کے دسیندی رہی آں کہ قاصد ہتھیں پیغام گھلیا تے او وی دیگے نوں روندا ولیا۔ قاصد ہتھیں پیغام گھلیا تے او وی دیگے نوں روندا ولیا۔ قاصد کہیا تاں خط میں دے کے جو ولیا آواں، سنیاں مگروں عجب صداواں۔ بے درد خط مینوں موڑ دتا تے پار آون توں ہوڑ دتا۔ بے درد خط مینوں موڑ دتا تے پار آون توں ہوڑ دتا۔ لے جا واپس ایہہ رونے دھونے، میں کی جاناں کاوش کون اے۔ کون اے؟ واہ، واہ، واہ۔ لے جا واپس ایہہ رونے دھونے، میں کی جاناں کاوش کون اے۔ تے اوہ رات انادی قاتل گزری، ریہا لرزاں تن بے تاب وچ۔ جیویں کوئی شہزادہ خوشیاں دا پھس ظلم دی کہیں گرداب وچ۔ واہ واہ۔ تے میری جان لباں تے آ گئی آ، اوہدا سر ہا گود جناح وچ۔ لکھ شکر منور دی اکھ کھل گئی، نہیں تے جند مک گئی آ خواب وچ۔ خواب وچ۔ اور چند ای شعراں نال۔ نہیں، میری سنو، ایتھے لگدا اے او سنا نہ چتو سان پئے دیندے تڑیاں۔ جی جی، زوار صاحباں دے حکم تے بھائی جان دے پکے بول نیں۔ ہاں۔ کملیا بھول کائی نہیں، گلاں کچیاں کدی نہیں گھڑیاں۔ واہ واہ۔ ڈھا سٹنے تھم وریامیاں دے، ضد جدن وی ذہن چڑھیاں۔ تے ساڈے ساندے لفظ نوں بھل سکدے۔ اچھا۔ جنہاں ہن تحریراں پڑھیاں۔ یار حد مک نہیں گئی بدمعاشی دی، چتو سان پئے دیندے تڑیاں۔ ہائے، ہائے، ہائے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ہائے، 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 تاڑی رلا کے مارو، زوردار مارو بھائی، محبتاں دا شکریہ، حوصلہ افزائی دا شکریہ۔ نواز صاحب، کھری کیتی اے، سوچ کے کیتی اے، تنقید کمینیاں کئی کرنی۔ کئی کرنی۔ نواز صاحب، کھری کیتی اے۔ ہاں۔ جیہڑی گل وی کیتی، غلط نہیں کیتی۔ کھری کیتی اے، سوچ کے کیتی اے، تنقید کمینیاں کئی کرنی۔ ناجائز خوشامد سکھی نہیں، تائیں آندی نہیں یئیں یئیں کرنی۔ ساڈے پیر ضمیر دا تھاپڑا اے۔ ہائے۔ گل راز میدان وچ پئی کرنی، جیندی بندی عزت تے بسم اللہ، جیندی نہیں بندی اوہدی نہیں کرنی۔ اوہدی نہیں کرنی۔ جیندی نہیں بندی اوہدی نہیں کرنی تے نہ سدیے۔ ہائے۔ قطعاً خوشامد توں جیہڑے لوگ نواب نہ ہوون۔ اچھا۔ پچھے لڑکدے رہندے نکھیاں وچ جے پورے خواب نہ ہوون۔ واہ واہ۔ تے گل حق دی کرنی اے رستم چھایا، رنج عزت مآب نہ ہوون۔ حالات خراب تاں ٹھیک ہو سکدے، انشاءاللہ خون خراب نہ ہوون۔ ہائے۔ حالات خراب تاں ٹھیک ہو سکدے، انشاءاللہ خون خراب نہ ہوون۔ اور جواد صاحب، شعر خصوصاً تہاڈے کناں لگدیاں واسطے۔ توجہ بھومی خان صاحب، خصوصاً توجہ کہ جداں نوکر ہاں، وت نخرے کیہڑے نیں، ہر حال گزارا کرنا اے۔ ہائے۔ تے میں مانی آپ نوں ہولا کر کے تو سجن نوں بارا کرنا اے۔ بابا۔ ساہیوال آلیا سدے کوئی سرکار نوں اے کر کے۔ اچھا۔ اے کدن گوارا کرنا اے، تے دشمن جانن میں جاناں، تو صرف اشارہ کرنا اے۔ اشارہ کرنا اے۔ تیرے دشمن جانن میں جاناں، تو صرف اشارہ کرنا اے۔ وی تے بھائی ذوق والے بیٹھے ہوئے۔ کوئی ذوق والے وی تے ہوندے نا۔ اس تے ریلیٹڈ تہانوں ہائے، او چھوٹی فورس، السلام علیکم، ہلو، تاڑی۔ مارو تاڑی بڑے ہو۔ ہائے، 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 میرے بچیاں ساری زندگی ہن تاڑیاں ہی مریا ہے۔ پڑھیا ہے کوئی نہ۔ ہاں جی۔ بسم اللہ جی، بھائی جان بھائی، میں لوڑ توں اس دے لب چمنے، اس گل وچ گھتنیاں باہیں چا۔ ہائے، حال اے اوئے، او لالا، ہاں، ہاں۔ میں لوڑ توں اس دے لب چمنے تے اس گل وچ گھتنیاں باہیں چا۔ تے او سہہ ونجنا میرے سینے تے، میں منگنیاں ڈھیر دعائیں چا۔ تے میں آہدیا رہنا، یا رب اکبر، کائنات نوں روک اتھائیں چا، دھمی اکھ کھلنی تاں نال ہنجو دے اوہا دھوونیاں سگویاں جائیں چا۔ ہائے، ہائے، ہائے۔